بدلتا ہی نہیں، میں پرانا قانون لکھن لگیا۔ اللہ نے فرمایا کلمے ٹھہر جاؤ، ایتھے قانون بدلنا ہے۔ عرض کر دی یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست اب آپ ٹھیک ہوں گے۔ اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے اور کمنٹ کے اندر ماشاءاللہ بھی لکھ دو۔ سبسکرائب کرنے میں نہ انگلی دکھتی ہے اور نہ ہی کوئی پیسے لگتے ہیں، تو مہربانی کرو یار۔ اللہ آپ سب کو سلامت رکھے۔ ویکھے آجے وسیلہ محمد دا پاکے ویکھے آجے کئی بیلی کہندے نے وسیلہ کتھے لکھے ہے، وسیلہ کتھے لکھے ہے؟ پڑھا قرآن چو وسیلہ تسی بول دے نہیں تے میں کیویں پڑھ دے بھائی اچھا بولو نا سارے سبحان اللہ، ثواب سمجھ کے بولو سبحان اللہ۔ پیر صاحب آمین آکھے جی یا اللہ جڑا اچھا جا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے آج اپنے تے اپنے ماں پہن دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ سنو قرآن چو وسیلہ۔ اللہ نے رضا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ۔ اللہ نے رضا فرمایا ایمان والو اللہ کو ڈر جاؤ، اللہ تک پہنچن واسطے وسیلہ ڈھونڈو، میرے تک آنے واسطے وسیلہ ڈھونڈو۔ شاہ ولی اللہ محدث دہلوی نے فرمایا وسیلے تو مراد مرشد ہے۔ نوجوان آج میں حاصل کرے آیا 148 چگے آنا سی، میں رضوی صاحب نو فون کیتا، میں کہا جی میں 148 دا رستہ نہیں ہوتا، کوئی بندہ بھیجی آجے۔ انہوں نے ایک نوجوان بھیجی آؤ، وہ کہنے لگا آسی صاحب میں تو انہوں مفت لے جانا، میں تو انہوں مفت لے جانا، کیونکہ میں نو راہ دا پتا ہے، میں نو راہ دا پتا ہے، میں نو راہ دا پتا ہے۔ اللہ نے فرمایا فابتغوا الیہ الوسیلہ۔ اللہ فرماتا اللہ والے ہونے والے او دے نالے آمین جنہوں راہ دا پتا اوسن علامی جنہوں راہ دا پتہ ہے، کسے اوسن علامی جنہوں راہ دا پتہ ہے تے جیرا بے راہ دے پتہ ہے جو ٹور پوے۔ میاں صاحب فرماندے نے راہ دے ہر کوئی آکھے میں بھی آکھا راہ دے، بن مرشد تینو راہ نہیں لبنا رول مرسیں وچ راہ دے۔ اللہ فرماندہ میرے کو لاؤنا ہی تے کسے حسن علامی جنہوں راہ دا پتہ ہے، راہ دا پتہ ہے۔ انہوں ہی وسیلہ کہندے نے میری ملت دے نوجوانوں وسیلہ بڑا ہی ضروری ہے۔ اے میں نے سچی دسو رب میرے تے تو آڑے نہ ڈریکٹ کلام کدے کیتا ہے؟ ساڑھا رب نہیں، ساڑھا بھی دل کردہ ساڑھا رب ساڑھے نہ گلہ کرے، اسے اللہ دی آواز سنیے، رب دا لہجہ سنیے، ساڑھا رب ڈریکٹ گلہ کرے۔ آؤ نہ رل کے اننے بندے ہزاراں بیٹھے ہو، عرض کریے تو ساڑھا بھی تے رب ہے نا، ساڑھے نہ کسی دن گلہ ہی کر، اسی تیری آواز سنیے، تیرا لہجہ سنیے، تیری گلہ سنیے۔ تو آواز آوے گی ما کانا لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا۔ اللہ فرماتا میری شان تے نہیں نا کہ میں بدے نہ ڈریکٹ گل شروع کر دے ماں تے یا اللہ جے کرن دی لوڑ پہ ہی جاوے تے اللہ فرماتا پھر میں کہنا کل بول میرے محبوبہ تو بول تے میرے بندے نو میری گل تے کہہ دے تے یا اللہ تو ڈریکٹ کیوں نہیں کردا؟ اللہ فرماتا کل کہہ کے میں تانوں دسنا چاہنا میں تواڈے نال گل کراں تے ڈریکٹ نہیں کردا، وچ محمد دا وسیلہ پا لینا۔ او تساں بھی کدے کچھ لینا دینا ہوے تے ڈریکٹ نہ آیا جے، وچ محمد دا وسیلہ پا کے آیا جے، میرے یار دا وسیلہ لے کے آیا جے۔ تے دے وسیلے دے انشاءاللہ میں کدی آیا تو پھر میں دیتے انشاءاللہ تفصیلاً گفتگو کروں گا۔ وہ پھر میں نے ویلا بھی 11 بجے راتی دیا جائے، پھر انشاءاللہ 4 بجے تک میں تانوں وسیلہ سناتا رہوں گا۔ آؤ ہن بڑھ واپس چلیے، رسول آگے، رسول کڑے آئے، فرمایا عزیزن علیہ ما عنتم۔ اس رسول کو اپنے غلامہ دے وچ مشقت وچ پینا برداشت نہیں ہوندا۔ آسان کر کے عرض کراں محفل وچ جڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے؟ آخر تے بھئی پڑھے لکھے بیٹھے ہو، اصول ہے جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے ملدی ہے۔ تے اسی اس نبی دا میلاد نہ منائیے، اسی آئے آخری امت سارے تو آخر تے جنت چساں سارے تو پہلے جانا ہے۔ عزیزن علیہ ما عنتم
یار ایسا مہربان رسول، ایسا حریص علیکم بالمومنین رؤوف الرحیم رسول، ایسا رسول آئے اسی آخر تے آم تے جنت جسا سارے تو پہلے جانا ہے تے جب میں گل دی اور وضاحت کران رات محفل تے آئیو سویرے اٹھ کے کسی فروٹ والی دکان تے جائیو تے بلا ویکھو دو چار گھڑیاں کھلو کے کہ دکاندار کو انجدہ گاہک بھی آندا ہے جڑا آکھے اے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جڑا گلیا فروٹ ہے نا سڑیا او مینوں دے دیو، کوئی آوے گا نہیں نا؟ اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دینا، ایک گلیا کیلا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہاں میں پیسے پورے دیتے نے سودا کھڑا لینا ہے یار تو تے میں 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے تے اجے بھی پوچھنا دا میلاد مناونا کتھے لکھا جنے تیرے میرے ورگے ساری گلے ساڑے چولی پا لینے تے آکھیا گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہوں نے انجدہ بنا دے مگر نبی بھی انہیں شامل ہوں دیوں دعا میں کریا کرنگے ایسا عزیز علیہ ما انتم حریص علیکم رسول ایسا رسول میری ملت نوجوانوں عالم عدل چا اللہ نے قلم نو فرمایا تقدیران لکھ قلم تقدیران لکھن لگی نا تے قلم نے پوچھا یا اللہ لکھنا کیے اللہ فرمایا آدم علیہ السلام دی امت دی تقدیر تے قانون لکھ کہہ لگی یا اللہ قانون کیے اللہ فرمایا قانون ہے وے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھاں اللہ فرمایا ہون حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھاں اللہ فرمایا ہون ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھاں اللہ نے ارشاد فرمایا ہون حضرت موسیٰ دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے کلام نے لے کے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا اللہ نے رضا فرمایا حضرت عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ انہاں دا قانون کی ہے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے کلام نے لے کے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا اللہ نے فرمایا میرے آخری نبی دی امت دا قانون لکھ محمد غلامہ دا قانون لکھ قلم نے پوچھے ہی نہیں آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نکل میں ٹھہر جاؤ کی لکھن لگی کہنے لگی اللہ آخری نبی دی امت آ گئی قانون بدلتا ہی نہیں میں پرانا قانون لکھن لگی اللہ نے فرمایا کل میں ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے عرض کر دیا لکی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار امت گناہگار تے رب بخشنہار اجے بھی پوچھنا میلاد مناونا ایک باری سارے سبحان اللہ بولو میں مڑ واپس لے چلنا میں نو کہتے کہندے نا تقریر اپنی مرضی دی کرو تو میں اپنی دی کر دا مگر ذکر حضور دا کرنا انتظامیہ میں نے آکھا کہ ساری چیزیں عوام نو سنا کے جائیو میں اپنے لہجے چو سناول لگا اجے بھی پوچھنا میلاد بناونا کتھے لکھا تو اجے دنیا تے آیا بھی نہیں ساتے محمد نے تیری بخشش دے انتظام پہلے کروا دیتے سے اللہ فرما لکھ امت مذنبتم و رب غفور امت گناہگار تے رب بخشنہار ہے رب تیرے میرے وال نہیں پیا بیخدا بنی اسرائیل والے نا مچھلیاں پکڑ دے سن یہودی مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہیں کیونکہ اللہ نے مسلمانوں نے جمعہ یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار عطا کیتا اللہ نے ارشاد فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہیں تو ادھر مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہفتے والے دن دریا چ اتنیاں مچھلیاں کہ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے نے کہ او جڑی مچھلی دے پیٹے چ 40 دن حضرت یونس نبی رہے نا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوں دیا سا اور جڑی مچھلی دے پیڑ چ 40 دن یونس نبی رہے مچھلیاں او دی زیارت لی آن دیا نے تے جڑی ماں دے شکم چ 9 مہینے کملی والا بس کے آیا ہوئے فرشتے اس ماں دیا زیارتہ نہیں کرنا ہوں دے اومن گے
میری ملت دے نوجوانوں مچھلیاں جدو اپنا منہ پانی چو کڑ کے دکھاندیاں مچھیریاں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سیانے بیٹھ کے مشورہ کیتا تے انہاں آکھیا انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ تے اپنے ویڑیاں چ حوض بنا لو ٹینکیاں بنا لو دریا وچ مچھلیاں جدو آون گیاں تے انہاں نالیاں دے ذریعے گھراں تک آ جاون گیاں ٹینکیاں بھر جاون گیاں تے ہفتے والے دن مچھلیاں کٹھیاں کر لواں گے تے اتوار نو پکڑ لواں گے 148 والے جو ہی اتوار دا دن طلوع ہویا نا او رب جیڑے حکم دینا مچھلیاں ادھر آئیاں سن جدو اتوار دا دن طلوع ہویا تے اسے رب دے حکم نہ مچھلیاں واپس لوٹ گئیاں حوض خالی ہو گئے اللہ دی قدرت نے جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی انہا ہفتے دے دن دا ادب نے کیتا اللہ نے رضا فرمایا کونو قردۃ خاسئین پروردگار نے فرمایا بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں انہاں دے نوجوان بندر بن گئے انہاں دے بزرگ خنزیر بن گئے نوجوانوں کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھڑے آئے ہو جایا کرو نہ لے سوچیا کرو نہ بچپن چ کیڑے گناہ کردا رہیا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اگ کھول کے آئینہ بیخ جے تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والا نہیں پیا بیخ دو اتے یار یار دا منہ پیا مار دا انہاں ایک گناہ کیتا ہفتے والے دن مچھلیاں پکڑ لیاں تے رب نے بندر بنا دیتے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسو کیڑا گناہ ہے جڑا اونا کیتا تے اسی نہیں کر رہے اسی چوری نہیں کر دے جھوٹ نہیں بول دے معاذ اللہ معاشرے چ شراب نہیں پیتی جا رہی سود نہیں کھاتا جا رہا تے جے اینے گناہاں دے باوجود بھی تیری شکل نہیں نہ پہ بگڑ دی پھر میلاد منایا کر محمد پھر میلاد منا اس رسول دا جڑا میلاد والا رسول تیری تے میری شکل نہیں بدل دے رہا میری ملت دے نوجوانوں اج بیلی لوگ انج دے آگے وہ کہندے نے بابے شے کوئی نہیں میلاد منانا کوئی نہیں وہ کہندے نے نا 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 وسیلہ کتھے لکھے آج نوجوان انٹرنیٹ تو دین سکھ رہے علماء تو دوری دا نتیجہ یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو نوجوانوں جدے واسطے اللہ گمراہی دا ارادہ کر لوے کہ انہوں میں گمراہ کرنا ہے او دی پہلی نشانی یہ ہوندی ہے کہ وہ اللہ دے ولیاں دا دشمن ہو جاتا ہے پہلی نشانی جنہوں اللہ گمراہ کرنا چاہے وہ ولیاں دا دشمن ہو جاتا ہے کوئی عورت بازار چو پہ گزر دی سی نا تے کہ نوجوان اس مائدہ اور عورت دا پیچھا پیا کرے عورت نے محسوس کیتا کہ نوجوان میرا پیچھا کر رہے انہیں قریب بلایا تے بلا کے کہنے لگی نوجوان تو میرا پیچھا کیوں کر رہا اس نوجوان نے آکھیا کہ میں تیرے حسن دا دیوانہ ہو گیا کہنے لگی تو جھلا ہے میرے حسن دا دیوانہ ہو گیا ہے میرے پیچھے میری بہن پہ آن دیئے اور میرے نالو 1000 درجے زیادہ سونی ہے اس نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا تے بی بی نے منہ تے تھپڑ ماریا تے تھپڑ مار کے کہنے لگی تو کدے میرا دیوانہ ہوندا نا تے مڑ کے نہ ویکھدا جے تو کملی والے دا دیوانے نا تے مڑ کے غیرہ وال نہ ویکھ نہ ویکھ مڑ کے غیرہ وال اپنا عقیدہ اہل سنت و جماعت ہی رکھیا جے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری فرما دے سن جتی نمی لکے پایو جوڑا نوا لکے پایو دکان بھی نمی لے لیو تو مکان بھی نوا لے لیو جے پر عقیدہ پرانا ماپیاں والے رکھیا جے عقیدہ سنیاں والے رکھیا جے اج نوجوان کہتے ہیں او فلانا بندہ جی او دے انٹرنیٹ دے ہوتے نا سبسکرائبر بڑے نے او دے فالور بڑے نے او اس واسطے سچا ہے او مشہور بڑا ہے سچی دسو اے فرعون تھوڑا مشہور ہے بھائی نمرود تھوڑا مشہور ہے ابو جہل تھوڑا مشہور ہے یزید تھوڑا مشہور ہے ابراہیم خلیل اللہ تے مشہور نے کیونکہ اللہ دے نبی 70,000 نبیاں دے دادا نے 4,000 سال بعد آج بھی اسی نماز چ ابراہیم تو ندی آن تے درود بھیجنے بھائی ابراہیم تے مشہور نے تے نمرود کیوں مشہور ہے او دے چکڑی کوالٹی سی فرعون کیوں مشہور ہے موسیٰ تے مشہور ہے اللہ دے نبی نے ابو جہل تے یزید کیوں مشہور نے
پتہ چل گیا کہ صرف حق ہی مشہور نہیں ہوتا، کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے۔ جب تک فرعون تے نمرود نے اللہ نال متھا لگایا، اللہ نے انہوں نے کچھ نہیں آکھا، رب نے انہوں نے تخت بھی دیتے، تاج بھی دیتے۔ تسی شاید سمجھ جاؤ کہ ایسی صاحب کیڑے پینڈے پہ گئے، مگر وقت دی ضرورت ہے۔ میں تھوڑا جا بس نوجوانہ دی میں نے شیر انہیں ہوندے نے جنہی تو انہوں گنتی ہوندی ہے، تے قرآن میں سارا ہوندہ الحمدللہ۔ تقریر میں تو آڈی مرضی دی بھی سناواں گا، پر تھوڑے جڑا انتظامیہ میں نے آکھیا میں او بھی انہوں دی چاہت پوری کر لواں۔ نمرود نے تے فرعون نے اللہ نال متھا لگایا تے رب نے انہوں نے شہنشاہیاں دیتیاں، 800 سال عمر نمرود نو دیتی، پر جدو انہوں نبیاں نہ متھے لگائے نا تے رب نے فرعون نو پانی چ ڈوب کے ماریا تے نمرود دے نک چ مچھر چلا گیا، جڑا دا دماغ تک چلا گیا، مچھر دماغ چ پھر دے تے انہوں تکلیف نہ رون دے۔ بھائی بیٹھے رہو، جے تسی کہندے ہو تو میں تقریر ہونے چھوڑ دینا، میں نے پتہ تسی تھک گئے شام دے بیٹھے ہو، میں حضرت خواجہ ویسے کرنی تے جبہ سنانا تے بس پھر میں اجازت چاہنی تھوڑے کو، بیٹھے رہو۔ نمرود دے ناکے چ مچھر چلا گیا، دماغ چ چلا گیا تو دے دماغ چ جتی مار دے نا سار وچ تے مچھر بیٹھ جاندا تے انہوں سکون ہو جاندا ہے۔ تھوڑی دیر دے بعد مچھر پھر دے، پھر انہوں تکلیف ہوندی، پھر جتی مار دے، جتیاں کھا کھا کے مر گیا۔ اللہ نے دسیا جے میرے یاراں دا یار بن کے رویں تے جتی رہندی ہے پیر دے تھلے، تے جے میرے یاراں دا دشمن ہو جاویں پھر بندہ تھلے تے جتی اتے۔ گرامی قدر حضرات، رب دے یاراں دے یار بن کے رہا جائے۔ عشق دا قانون ہے، یار دا یار بھی یار ہوتا ہے۔ آؤ میں تو ہن نبی دے کہ یار دا ذکر سناواں تے اجازت چاہیے۔ قول اہد والی صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ مسجد نبی جو نکل کے میرے نبی نے مشرق وال چہرہ انور کر لے جاؤ، میرے آقا لمبے لمبے سانس لے رہے، صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ ادھر کی ہے۔ میرے نبی نے فرمایا صحابہ انی لاجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا در مشرق ہے، مشرق کی یمن دا شہر ہے، یمن دا شہر جک محمد دیوانہ بسدہ ہے۔ عرض کی تھی کملی والی آؤ او دیوانہ کون ہے؟ میرے آقا نے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جاندہ کوئی نہیں، آسمان دیا گلیاں چ فرشتے گلائیوں دیا کر لینے۔ عرض کی تھی کملی والے ہو نشانی کی ہے، فرمایا رات ساری سجدے چ گزار دے، دن روزہ رکھ دائے۔ عرض کی تھی ہو نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم دے ایک سفید نشان ہے۔ عرض کی تھی کملی والی آؤ او دا نام کی ہے، فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والی آؤ ایٹا ہی دیوانہ مدینے کیوں نہیں آؤں؟ فرمایا او دی ماں وڈیری بیمار نبی نہیں آئی، میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پیا کردہ ہے۔ عرض کی تھی سونے آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو۔ فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکر چ بہ جاؤ، مدینے خبر ہو جاندی ہے۔ جنہوں لگ دا اس ویلے میری خبر مدینے او بولے سبحان اللہ، جنہوں لگ دا نبی پاک بیکھ رہے او بولے سبحان اللہ۔ ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے، ادھر شامن خواجہ بیسے کرنی اونٹ چار کے گھر آن دے نا تے ماں دے قدم پکڑ کے کہندے اماں اجازت ہوئے تے مدینہ نبی ویکھا ماں، ماں کہندی نہ جاویں وڈیری ماں مر جائے گی، تیرا باج میرا کوئی نہیں تے میں نے کون سنبھالے گا؟ ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندہ ہے۔ نوجوان ایک دن اونٹ چار کے آئے، ماں دے قدم دبا کے روئی جا رہے، عرض کی تھی اماں آج مدینہ نہ گیا کلیجہ پھٹ جائے گا۔ اماں کہنے لگی رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دے کول بیٹھے نے، عثمان سے علی ہر ویلے یار دیا گلاں سن دینے۔ اجازت دے دے نبی وے خواہاں آکے تینوں بھی دساں گا، سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے۔ اماں نے پڑھ کے سینے لا لیا، اماں کہنے لگی رونا جا نبی بیخیا
खाजा वैसे करनी उठ के दौड़न लगे। अम्मा कह लगी वे ठहर जाओ, 4 पैर मदीने जांदियां लगदे ने, 4 आउंदियां लगदे ने, 8 पैरां दा वेला दे नहीं आओ ते दौड़दा जावी दौड़दा आवी, नबी मिल पे ते वेख आवी, ना मिले ते उड़की ना ते दियार की पीछे मां भी उड़का कर दिया। खाजा वैस मां दे कदम दबा के रोई जा रहे, ठंडा पानी मां दे सरा ने रखिया, खाना बना के मां दे सरा ने रखिया। तुरन लगे कहन लगे अम्मा दुआ करी सोना घर ही मिल जावे। नौजवानों खाजा वैस दौड़ के मदीने वाले आ रहे, दौड़ दौड़ के पैरों में छाले पै गए, ऊंट की खल का लिबास फट गया, वालों में धूड़ पै गई। नाले रोंदे मदीने वाले आ रहे, नाले कहते ने कमली वाले आओ, तेरा उवैस पे आउंदा जेड़े वेले मदीने दियां दीवारां नजरी आईयां, आशिक दियां चीखां निकल गईयां, आके दीवारां चुभदे ने, मदीने दी मिट्टी सीने नाल मल देने। टुरे टुरे नबी पाक दे हुजरे दे बाहर आए, बड़े अदब नाल दरवाजा खड़काया। नबी पाक अलैहि सलाम अपने हुजरे चो पहले ही बाहर निकल गए, मुड़ के फरमाया आशा मैं जरा पार चले आ, मेरे बाद मेरे एक परौना आवेगा, वो आवे उन्हें जान ना देवी, वो मैनू वेखण आ रहे है, नबी उन्होंने वेखना है। इधर नबी पाक बाहर गए, उधर खाजा वैसे करनी आ गए। अम्मा आशा पूछदियां कौन है, रो के कहन लगे अम्मा जी कुछ होवा दे दसा, सारी हस्ती यार पीछे मिटा आया। अम्मा आशा फरमादियां वे कित्थों आया है, अर्ज की थी अम्मा जी यमन चो नबी दा उवैस आया है, नबी करीम ने बाहर भेजे आ जाए, मैं सरकार दी दीद करने आया। अम्मा आशा फरमादियां वे आने वाले आओ, वे नबी दे घर कोई नहीं, खाजा वैसियां चीखां निकल गई। अर्ज की थी अल्लाह केड़ा गुनाह हो गया, सारी जिंदगी उड़ीका करता रहा, जावांगा मही बैठ के आवांगा, आज मेरी हाजरी क्यों नहीं कबूल आई। अम्मा आशा फरमादियां रोना, मसदे नबी जी बह जाओ ते थोड़ी देर उड़ीक ले नबी आ जाते ने। अर्ज की थी अम्मा जी उड़ीका किवें, पीछे मां भी उड़ीका कर दी है, रो के कहन लगे नबी ते नहीं मिले, जरा पर्दे च आ जाओ, मैं जांदी वारी वेड़ा ही वेख जावा जिथे मेरा माही वसदा है। अम्मा आशा फरमादियां मैं पर्दे च आ गई, अंदर ही कभी खरिया वाला वाला आया, ओदे वालों में धूड़ है, पैरों में छाले ने, आके निक्कियां निक्कियां चीज़ां चुमदा नाले रोंदा है, मदीने दी मिट्टी चुमदा है, नबी दे वेले दियां दीवारां चुमदा है। फरमादियां दी हालत वेख के मैं भी रोन लग पई, और रोंदा रोंदा बाहर निकली आओ, दरवाजे च जाके ने मुड़ के वेखे आओ, ते मुड़ के कहन लगा कमली वाली आओ, बड़ी दूर तेरा दीवाना बस दई, मिलन आया साडुर चले आओ, सोने आओ मैं कुछ नहीं मंगदा, कोई अर्ज कर चले आओ, जदू क़यामत दा दिहाड़ा आवे, अपने आशिकां दी गिनती करें, विच मेरी गिनती कर लई।